الحمدللہ ثم الحمدللہ اسا مرنا ہے ساڈا یقین ہے تا سواجی مخمور بھائی ایک گل سنائیں دے ہوندے ہیں ظفر بھائی کسے بندے پوچھیا ایتھے سید علی چاک کسے کول پوچھیا نا جی میں پٹھان دے چاک جاؤں جس تے کول پوچھے تو اسا کہا جا میں تین پتی کر دوستو مک ونجنی کھیڑ حیاتی دی خوش جتنا ہی تھیندے وطیے مہربانی بہت شکریہ مہربانی جی مک ونجنی کھیڑ حیاتی دی خوش جتنا ہی تھیندے وطیے باویں حسرت نت مخلوق دے منہ صبح شام چمیندے وطیے تے ہے پیش خدا دے ہومنا پونا 100 سال بھی جیندے وطیے 80 مڑ بھی رب دے دیونے دار آئیں جڑے نیک صدیندے وطیے مہربانی شکریہ بہت خوبصورت لکھاری بہت خوبصورت شخصیت بھائی غلام مصطفیٰ عاقف صاحب آؤ جی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم نحمدہ ونصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ میرے نہایت قابل عزت قابل احترام دوستو دعا کرنا رب پروردگار اپنے محبوب دے صدقے سونے محبوب دی آل دے صدقے ساڈے بھائی جہانگیر مخمور نو کروٹ کروٹ جنت الفردوس دے وچ اللہ مقام عطا فرماوے میں مشکور ہوں سارے دوستاں دا جڑے اکٹھے ہوئے بھائی دی دلی خواہش ہوندی ہے مجمع میلے لگے رہن اے محبتاں انشاءاللہ انہیں سلامت راسن تساں بیراواں دے تاواں نال اور خاص کر خصوصی کاوے شمار اللہ دیتا ندیم نارا صاحب انہاں دے پوترا ہیں ادبی انہاں اپنا فرض پورا نبھا چھڑیا اور انشاءاللہ نبھاندے راسن میں سارے نو ویلکم آکھنا ساتھ بسم اللہ جی آیا نو جو سحر و شام پاک محمد کا نام لیتا ہے عاقف اس کی قسمت کی تقدیر خدا بدل دیتا ہے عاقف افضل ہے تیرا مقام یا حسین سلام یا حسین سلام یا حسین زمانے سارے تو ڈھیر اچا مقام سونے حسین دا ہے اذان کلمے نماز روزے انعام سونے حسین دا ہے خیر میں ہر تے کل مسافے اے جیڑے عاقف کرندہ وطن ہے دین سونے نبی دی لکھساں سلام سونے حسین دا ہے بہت شکریہ جی مختصر جی ٹائم ہے میں اپنا حصہ دوسرے دوستوں نو دیسا کہ اللہ پاک دا پاک امر من کے ساڈا سنگتی جھوک لدا ٹریا کھٹے ساتا دیس تو ویندے دے جگ بن کے مگر گدا ٹریا اور ساڈے بانے رات انہیری ہے کوئی چانن نال رلا ٹریا ہے اسی عاقف کملے ہوئے ودے ہاں سانو چھڑ مخبور براٹ ہو رہا ہے بہت شکریہ جی بہت مہربانی محبوب دے صدقے رب سائیاں مرحوم دی بخش خطا دے مخمور دی قبر نو جنت دے باغاں چو باغ بنا دے اور سوکھا عاقف عدم دا پد ہووس ساڑی دعا دا اجر خدا دے سوکھا عاقف عدم دا پد ہووس ساڑی دعا دا اجر خدا دے سانو جیندیاں جیتا نہیں بھولنے کسے قیمت درد بھرا دے بہت شکریہ جی بہت مہربانی دو سنا دیو بس دو شیر پڑھ
तकलीफ भाई जफर तवज्जो कर सो तकलीफ विछोड़िया फोटिया दी गई बन नासूर जिगर दा जिंदे नाला साज हयाती दी होया ताबेदार अमर दा और वाह वैली तांग तंगेंदिया आकिफ जा हुंदा है वक्त असर दा वेखो आ निकले मैं लाबाना दरवाजा अपने घर दा क्या बात है, क्या बात है।